کوئی گناہ، کوئی بدی نہیں چھڈی، اساں کوئی شے کدی نہیں چھڈی۔ اسی کلمہ پڑھ کے چھڈ چھڈیا ہے، پر ساڈی بانہہ نبی نہیں چھڈی۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں سبق آموز کہانی لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ جناب، اگلے وقت دا بادشاہ ہے، بڑا جاہ و جلال دے نال اپنے محل چوں باہر نکلیا۔ گھوڑے تے سوار ہے، نال منشی وی نیں، نال اوہدے وزیر مشیر وی نیں، تلواراں والے لوگ وی نیں۔ جیویں ہی باہر نکلیا تے کی ویکھدا ہے کہ سامنے اک فقیر کھلوتا ہے ہتھ بنھ کے۔ اوہ آکھدا ہے، بادشاہ دا اقبال بلند ہووے، بادشاہ دی خیر ہووے۔ جناب، میں بڑا غریب ہاں، گھر وچ فاقے نیں اور کچھ اللہ دے راہ تے مینوں عطا کیتا جاوے۔ بادشاہ جناب بڑا غصے ہویا کہ صبح صبح دا وقت ہے تے نحوست دا ماریا بندہ میرے سامنے کتھوں آ گیا۔ اس نوں بڑا جھڑک کے آکھیا کہ توں دفع ہو جا، تینوں پتہ ہے میں شکار واسطے جا رہیا ہاں تے توں صبح صبح میرے آ کے نحوست دا مارا میرے متھے لگ گیا۔ فقیر دا دل، بڑا دل برداشتہ ہویا فقیر، اور واپس ٹر پیا تے سوچدا وی جاندا ہے کہ اج توں بعد انہاں بادشاہاں کولوں سوال نہیں کرنا، اس حقیقی بادشاہ کولوں منگاں گا کہ جنہاں نے انہاں نوں وی عطا کیتا ہے، جیہڑا ساریاں دا بادشاہ ہے اور جیہڑا نہ منگن تے ناراض ہو جاندا ہے۔ ایہہ بادشاہ منگن تے ناراض ہو جاندے نیں، اوہ نہ منگن تے ناراض ہو جاندا ہے۔ ایہہ سوچدا جا رہیا ہے تے گھر دی طرف جا رہیا ہے۔ جناب، بادشاہ نکل پیا اپنے لے کے منشی مشدی تے سارے جناب وزیر مشیر گھوڑے تے شکار واسطے نکل پیا اور کافی سفر کیتا۔ سارا دن پھرن توں بعد وی شکار نہ کر سکیا، کوئی شکار اوہدے ہتھیں نہ آیا۔ واپس آ گیا تے جناب بڑا افسردہ کہ اج سارا دن میں شکار واسطے نکلیا لیکن مینوں شکار نہ مل سکیا، ایہدی وجہ کی ہے؟ انہاں نے آپس وچ مشورے کیتے۔ وچوں اک مشیر آکھن لگا کہ جناب، مینوں انج لگدا ہے کہ جیہڑا صبح تہاڈے متھے فقیر آ کے لگا نا، اوہ نحوست دا ماریا، اوہ منحوس آ، جیہدی وجہ توں تہاڈا شکار نہیں لگ سکیا۔ جناب، جدوں واپس اپنی بادشاہی چ پہنچے تے سب توں پہلے اس فقیر نوں بلایا گیا۔ جدوں فقیر دربار وچ آیا تے ہتھ بنھ کے کھڑا ہو گیا۔ اوہنے آکھیا، جی حضور، کس طریقے نال یاد کیتا؟ اگر جے تسی مینوں کچھ انعام دینا چاہندے ہو تے میں توبہ کر لئی ہے کہ میں ہن اوہدے کولوں منگنا ہے جیہڑا ساریاں نوں عطا کردا ہے۔ بادشاہ سلامت آہندا ہے، گستاخ، تینوں کچھ دیون واسطے میں بلایا ہے اور تینوں کوئی انعام دیون واسطے نہیں بلایا۔ جیہڑا توں صبح صبح میرے آ کے متھے لگا، نحوست دا ماریا، میرا سارا دن شکار نہیں لگا، اس واسطے میں تینوں سزائے موت دینا چاہ رہیا ہاں۔ اپنے اس جناب نوکراں نوں آرڈر دتا کہ اوہنوں فوری طور تے اوہدا سر قلم کر لیا جاوے۔ اس ٹائم اس فقیر آکھیا، حضور، ضرور تسی بادشاہ ہو وقت دے، تہاڈے اگے دم مارن دی واہ نہیں، لیکن اک عرض کرنا چاہنا، اوہ میری سن لوو تے اس توں بعد بے شک میرا سر قلم کر دینا۔ بادشاہ کہیا، ٹھیک ہے، آخری خواہش دس، تیری آخری خواہش کی ہے؟ اس آکھیا، آخری خواہش نہیں ہے، میں دسنا ایہہ چاہ رہیا کہ صبح صبح میں تہاڈے آ کے متھے لگا، نحوست دا ماریا، تے جناب تہاڈا دن اک ضائع ہو گیا، تہاڈا شکار نہ لگا، لیکن تسی وی تے میرے متھے لگے ہو تے میری تے پوری زندگی جا رہی ہے۔ تہاڈے تے چند منٹ گئے نیں، چند گھنٹے گئے نیں، لیکن میری تے پوری زندگی ضائع ہو رہی ہے۔ ہن فیصلہ تساں ایہہ کرنا ہے کہ منحوس میں ہاں یا کہ تسی ہو۔ ہن مینوں سزائے موت دے دیو۔ بادشاہ جناب بڑا غور و فکر کیتا بھئی گل تے بڑی سوہنی کردا پیا ہے، اگر ایہہ میرے متھے لگا ہے تے میرا اک دن ضائع ہویا ہے، تے میں وی تے ایہدے متھے لگا ہاں، ایہدی تے پوری زندگی ضائع ہو رہی ہے۔ بادشاہ نے اوہنوں جناب آزاد کر دتا۔ پیارے دوستو، کچھ توہم پرستیاں اس طریقے دیاں ہے نیں، اپنے وچ پائیاں جا رہیاں نیں کہ اگر کسے کم جا رہے ہاں تے مگروں کھوتا ہینگ گیا ہے، تے جناب ساڈی ایہہ توہم پرستی ہے کہ جیہڑے کم اسی جا رہے ہاں ساڈا اوہ کم نہیں ہوئے گا۔ اس طریقے دیاں کوئی وی گلاں نہیں۔ اگر کوئی جناب کالی بلی گھر وچوں لنگھ گئی ہے یا تسی سفر کر رہے ہو تے کوئی کالی بلی لنگھ گئی ہے، تے جناب آکھدے نیں بلی نے رستہ کٹ دتا، ایہہ ساڈا کم نہیں ہونا۔ ایہہ ساریاں توہم پرستیاں نیں۔ کوئی شے اللہ نے نحوس نہیں بنائی، کوئی شے اللہ نے منحوس نہیں بنائی۔ تے جناب کدی وی ایہناں توہم پرستیاں چ اپنے آپ نوں نہ پھسانا۔ توہم پرستیاں چ پھسا لو گے تے مختلف بیماریاں دا شکار ہو جاؤ گے۔ اور دوسرا، جیہڑے فقیر نیں، جیہڑے کہ کسے بندے اتے جاچ لا کے بیٹھے نیں کہ کوئی بندہ مینوں عطا کرے گا، تے جناب بندہ کچھ وی نہیں دیندا۔ اس مالک کول منگو جیہڑا نہ منگن تے ناراض ہوندا ہے۔ اوہدی ناراضگی جناب اک تاں دور ہو جائے گی، دوسرا جناب تہاڈی دین تے دنیا دوویں سنور جان گے۔ اج دے ولاگ وچ کی سکھن نوں ملیا جناب، کمنٹ باکس کر دینا۔ تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن آن کر لینا۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔